اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا کے بعد درود نبی محترم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مقدسہ اندر تحفتاً ہدیتاً نصرانتاً درود و سلام دا نذرانہ پیش کرنے کے بعد اللہ تعالیٰ دا لکھ ہزار ورا شکر احسان ہے جن نے سانو مسلمانہ دے گھراں وچ پیدا فرمایا اور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی تابعداری نصیب فرمائی۔ اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال سورت نحل او دیاں میں 2-3 آیتاں تلاوت کیتیاں نے۔ اس ضمن وچ چند منٹ گفتگو حاضر خدمت اللہ تعالیٰ حق کی توفیق عطا فرمائے۔ خالق السماوات والارض بالحق، اس نے آسمان اور زمین بجا بنائے۔ تعالی اما یشرکون، وہ ان کے شرک سے برتر ہے۔ خلق الانسان من نطفۃ، اس نے آدمی کو ایک تحقیری بوند سے بنایا۔ فَإِذَا هُوَ خَصِيمٌ مُبِينٌ، تو جبھی کھلا جھگڑالو ہے۔ اس آیت کریمہ دے وچ اللہ تعالیٰ انسان نو او دی اوقات جیڑی ہے او یاد پیا کراندا ہے کہ انسان تو اپنی اوقات لویخ، اپنے پیراں لویخ، جان کے زمین تے اکڑنا میں پیا، جان کے تو بڑے بڑے دعوے پیا کرنا ہے، اپنی اصلیت لو ویکھ لے تے تو کدی جیڑا وے نا کسی نہ جھگڑا کرے دا، نہ تکبر کرے دا، نہ غرور کرے دا، نہ اللہ تعالیٰ نال ہی کسی نو تو شریک ٹھہرائے دا۔ اللہ تعالیٰ جل جلالہ دی قدرت کاملہ اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم آپ دی رحمت دا صدقہ یہ دنیا قائم تے دائم ہے۔ یہ آیت جیڑی ہے ابی بن خلف او دے حق وچ نازل ہوئی۔ ایک دن وہ باہر گیا کدھروں پھردا پھراندا، انہیں جیڑا وے نا ایک مردے دی ہڈی گلی سڑی پھاڑ لئی تے لیا کے کملی والے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ انہیں پیش کر دیتی۔ او اللہ تعالیٰ دے
मार के दोबारा उठने का इनकार करता है और कहता कि ए गली सड़ी हड्डी अल्लाह ताला किवें इनू जिहड़ा वे दोबारा जिंदा करेगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सामने उन्हें गली सड़ी हड्डी जिहड़ी है वो रखी तो कमली वाले आका अलैहिस्सलातु वस्सलाम से कहने लगा कि क्या आपका ख्याल है कि अल्लाह ताला इनू दोबारा जिंदगी देगा। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया तू अन इनू दोबारा जिंदगी ये ते फिर भी कोई उजवी शक्ल दे विच है, इहदी कोई शक्ल जिहड़ी है नजर आउंदी है ते मेरा मालक ते ओ वे खालकल इंसान मिन नुतफतिन फइज़ा हुआ खसीम मुबीन। मेरा मालक ते ओ वे जेड़ा एक हकीर कतरे पानी तो जेड़ा इंसान नू पैदा कर देंदा।